میرے آقا نے فرمایا شہد دیے مکھیے جی آقا فرمایا شہد کیویں بنانی ہے عرض کی آقا میں کدے اس باغ میں جانی وہ تو پھلاں دا رس چوسنی کدے اس باغ میں کدے گلاب دا پھل کدے کوئی پھل میرے آقا نے فرمایا سارے پھلاں دا رنگ کو جیا آقا نہیں فرمایا ذکا اکو جیا آقا نہیں میرے آقا نے فرمایا اونا دا ذکا بھی اکو جیا نہیں رنگ بھی کو جیا نہیں شہد بھی کو جیا نہیں ہر پھل دا رنگ وکھرا ہے خوشبو وکھری ہے ذائقہ وکھرا ہے پر شہد مٹھا ہے ایدی وجہ کی ہے شہد نو مٹھا کیویں کرنی ہے مکھی دی گل سناؤں لگا انساناں نو اگر سمجھ آ جائے مکھی آندی ہے مدینے دیا تاجدارا اے سونیا وضحا دے چہرے والیا واللیل دیا زلفاں والیا مازاق دے نینا والیا سونیا جدوں میں باغاں وچوں پھلاں دا رس چوسنیاں جدوں میں جا کے اور رس نو چھتے تے سٹن لگنیاں آقا میں رس بعد سٹنیاں پہلو تواڈے تے درود و سلام پڑھ لینیاں آقا پانے پھل کوئی ہے رنگ کوئی ہے ذائقہ کوئی ہے اسی درود و سلام پڑھ دیاں جانیاں رب اس رس نو شہد بناندا جان